تیریاں دو نمازاں رہ جان تینوں کوئی فکر نہیں، پانچ دیاں پانچ بھی رہ جان کوئی پرواہ نہیں ہوندی۔ سن لے ذرا دھیان نال، اللہ دے پاک پیغمبر ایک جنگ دا موقع ہے تے دشمن نماز کوئی نہیں پڑھن دے رہا، عصر دی نماز دا ٹائم ہے، نماز لیٹ ہوندی جا رہی ہے، حالانکہ حالت جنگ ہے، میدان جنگ ہے، لیکن نماز لیٹ ہوندی جا رہی ہے۔ اللہ اکبر اللہ، ادھر سورج غروب ہون دے قریب ہو گیا، لیکن دشمن نے نماز نہیں پڑھن دیتی۔ اللہ دے پاک پیغمبر اتنے رحیم نبی نے، اتنے کریم نبی نے، لیکن نماز دا معاملہ بن گیا ہے، نماز کا مسئلہ بن گیا ہے۔ اللہ دے پاک پیغمبر اتنے پریشان ہو گئے نے، حضور اتنے پریشان ہو گئے نے، اللہ دے نبی فرماندے نے مالا اللہ قبورہم وبیوتہم نارا، اللہ سونے جنہ اج سانو نماز نہیں پڑھن دیتی انہاں دیاں قبراں بھی اگ دیاں بنا دے تے انہاں دے گھر بھی اگ دی بنا دے۔ یا اللہ جنہ نماز تو روکی ہے، حضور پتھر کھا کے بد دعا نہیں کر دے، بیٹیاں دے معاملات نے بد دعا نہیں کر دے۔ کیڑا ظلم ہے جڑا میرے پیغمبر اور آپ دے صحابہ تے نہیں کیتا گیا، حضور بد دعا نہیں کر دے۔ لیکن نماز کا معاملہ ایسا ہے، نماز کا مسئلہ آیا ہے، جنہ نماز نہیں پڑھن دیتی حضور فرماندے نے یا اللہ میں تیرا سچا نبی دعا کرنا ہے انہاں دی قبراں اگ دیاں بنا دے۔ آپ فرماندے نماز دا ٹائم ہوے نا میرا جی کردا ہے مسلے تے کسی اور نو کھڑا کراں تے جڑے لوگ نماز نہیں پڑھنا ہے جا کے نہ دے گھراں نو اگ لا کے جلا کے رکھ دے، صرف اس واسطے نہیں جاندا کہ گھراں چ معصوم بچے اور عورتاں ہوندیاں، سانو پرواہ ہی کوئی نہیں، فکر ہی کوئی نہیں، جویں مرضی دا نہ ہوندیاں رہن، جو مرضی ہوندا رہے۔ ایتھے کسی نے بیٹی دا رشتہ کرنا ہوئے نا، منڈا ویکھا بات کو بندہ کہے کہ منڈا شراب پینا، توبہ تو نا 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 ساڑا جواب شرابی بندے نا، منڈے دا پتہ لگے کہ چوریاں کر دے، آندے نے نا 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 توبہ توبہ اسی نہیں رشتہ کرنا، منڈا ڈاکی مار دے، توبہ توبہ جی ایسے بندے راتے سلام بھی نہیں لینا چاہیے۔ لوگ ہی کہن گے اندھا ڈاکوان نال تعلق ہے، چوران نال بہندہ اٹھتا ہے، شرابیاں نال بہندہ اٹھتا ہے۔ امام ابن قیم رحمت اللہ علیہ لکھتے ہیں اللہ تعالیٰ دہان شراب پینا بھی گناہ ہے، جوا کھیلنا بھی گناہ ہے، چوری کرنا بھی گناہ ہے، ڈاکہ مارنا بھی گناہ ہے، بدکاری کرنا بھی گناہ ہے، قتل کرنا بھی گناہ ہے، لیکن اینا سارے گناہ تو بڑا اللہ تعالیٰ دہان جڑا گناہ ہے وہ نماز چھوڑنا۔ بے نماز نو رشتہ دین لگیا ذرا بھی نہیں سوچدا، ماشاءاللہ کی کردہ منڈا بڑا کاروبار ہے، بڑی دکان ہے ماشاءاللہ، نماز نہیں جی نماز سے جو نہیں، چلو کوئی گل نہیں، جدو بیاہ ہو گیا پڑھن لگ پے گا، پھر پڑھن لگ پے گا۔ ایدر کیے ماشاءاللہ جی منڈا حافظ قرآن ہے، نمازی ہے، تہجد بھی پڑھدا ہے، قرآن بھی پڑھدا ہے، حافظ ہے، کاروبار کیے کاروبار دے جو کوئی نہیں جی پھر ساڑھا ارادہ نہیں، ایتھے نہیں تو کہہ سکتا بھی کوئی گال نہیں، رب رزق بھی دے گا، منڈا نمازی لب گیا، حافظ قرآن لب گیا، کاری لب گیا، 5 وقت دا نمازی لب گیا۔ اے اپنی تقسیم دیکھ لے، بے نماز نو سینے نہ لانا ہے، نمازی نو ٹھکرانا ہے، بے نمازاں نال محبتاں کیتیاں نے۔ امام صاحب لکھتے ہیں اے سارے گناہ نالوں بڑا گناہ اللہ تعالیٰ دے ہاں نماز چھوڑنا ہے۔ اور ویرو آؤ اپنی نماز کی فکر کرو، اپنی نماز کی حفاظت کرو۔ اللہ اکبر، گال اختصار نہ کرا تو مکان والے پاسے آواں، پوری توجہ فرماؤ۔
آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور فرماندے نے اول من یحاسب به العبد یوم القیامہ الصلاۃ. آپ فرماندے نے سب تو پہلا جڑی عبادت دا حساب ہونا ہے او نماز ہے، او نماز ہے. اللہ اکبر اللہ. اگر نماز ٹھیک ہوئی نہ تے سارے عمل ہی ٹھیک ہو جان گے. اگر نماز جو فیل ہو گیا ہے اگلے اعمال چوں بھی فیل ہو جائے گا. کل قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ اپنی پنڈلی تو نور دے پردے پیشاں کر دیں گے. یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارہم ترہقہم ذلہ. سنیے ذرا دھیان نال، اللہ تعالیٰ جدوں اپنی پنڈلی تو نور دے پردے پیشاں کر دیں گے، لوگ اللہ تعالیٰ دی پنڈلی دا دیدار کر لیں گے. آواز آئے گی جنہ اللہ دی پنڈلی دا دیدار کر لیا ہے تے رب نو سجدے پہ جاؤ. اللہ تعالیٰ نو سجدے پہ جاؤں. لوگ سجدے پہ جان گے. کئی بد نصیب ایسے ہون گے انہاں نو سجدہ کرن دی توفیق ہی نہیں ملے گی، انہاں دی کمر تختے دی بن جائے گی، سجدہ کرنے دی بجائے پیشان گر جان گے. اللہ اکبر اللہ. لوگ ویکھ کے حیران ہو جان گے، پتہ نہیں یہ کون لوگ نے جنہاں نو اللہ تعالیٰ نے آج ساری دنیا دے سامنے ذلیل کر دیتا ہے، ساری دنیا دے سامنے رسوا کر دیتا ہے. اللہ اکبر اللہ. اے کون لوگ نے جنہاں نو اج سجدہ کرنا نصیب نہیں ہویا، جنہاں نو اللہ دے سامنے جھکنا نصیب نہیں ہویا. آواز آئے گی اے او بد نصیب نے جنہاں دنیا تے کدے سجدہ نہیں سی کیتا، اے دنیا تے سجدے نہیں سی کر دے. اگر سجدہ کیتا بھی ہے انہیں ریاکاری نال کیتا ہے، لوگاں نو دکھان واسطے کیتا ہے، تے اج انہاں دے سجدیاں دی رب نو لوڑ ہی کوئی نہیں. اللہ اکبر اللہ. اور میرے ویر میں تے کہاں گا اے جڑا موسم جا رہا ہے، اے جڑیاں راتاں جا رہیاں نے، تو فرضی نمازاں دی گل کرنا ہے. اے راتاں تے تہجد پڑھدیاں جا رہیاں نے، اے راتاں تے لمبے قیام کرن دیاں نے، اے راتاں تے لمبے سجدے کرن دیاں نے، اے راتاں تے رب نو منان دیاں نے. ان راتاں دی اندر لمبے قیام کر لو، لمبے لمبے سجدے کر لو. او واہ واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی. او واہ واہ لذتی رات قیام اندر نشوانی اس جام اندر ساکی دے ایک پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو. اور راتاں نو اٹھ کے رب نو مناؤ، تہجد پڑھو تے لمبے لمبے سجدے کر لو. نہیں تے جڑا بندہ دنیا تے سجدے نہیں کردا، آواز آئے گی انہاں دنیا تے سجدے کوئی نہیں سی کیتے، اج انہاں نو سجدہ نصیب نہیں ہوئے گا. تے میں جلدی گل مکاواں. حضور فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا. اللہ دا قرآن قیامت دا دن، جنتی بندے اللہ تعالیٰ نو کہن گے اللہ سونیاں دنیا تے رہندے ہم، ساڈے تعلقات سی، رشتہ داریاں سی، ساڈے یار بیلی سی، میرے ہمسائے، میرا دکاندار ہمسایا، میرا فلان رشتہ دار آج جنت نظر کوئی نہیں آ رہا. اللہ پاک فرمان گے اے میرے جنتی بندے او تے کئیاں سالاں تو جہنم دا بالن بنے ہوئے نے، او تے جہنم چ سڑدے پے نے. جنتی بندے کہیں گے یا اللہ ساڑی اونا نال گالی کروا دیو. اللہ جہنمیاں دی جنتیاں نال گل کروان گے. سنیا جے دراتے آن نال فی جناتی یتساءلون. جنتی بندے جہنمیاں نال ہم کلام ہون لگے نے، گل ہون لگیے. جنتی سوال کر دینے ما سالککم فی سقر. اوے جہنمیوں جہنم تے سن والے ہو، ہزاراں سال ہو گئے نے
اسی جنت دیاں نعمتاں جو موجاں کر رہے ہیں بہاراں لگیاں ہوئیاں نے اللہ تعالیٰ نے انیاں نعمتاں دے چھڑیاں نے اسی نظارے کر رہے ہیں تے کیڑی چیز ہے جیڑی تانوں جہنم چ لے کے آ گئی ہے دنیا تے کٹھے رہندے سی اج تسی جہنم دے اندر تے اسی جنت دے اندر ہاں اے جہنمی بول کے کہن گے ساڈا تہاڈا فرق اے وے لم نکن من المصلین دنیا دی زندگی اندر تسی نمازی سی تے اسی پکے بے نماز سی اذان دا ٹائم ہوندا تسی اذان سن کے نماز پڑھن لی چلے جاندے اسی اذان سن کے دکان تے بیٹھے رہندے اسی اذان سن کے موبائل تے لگے رہندے اسی اذان سن کے یاراں بیلیاں دی محفل چ بیٹھے رہندے اسی اذان تے سن لیندے لیکن اپنے بھائی بننے اندر مصروف رہندے اذان ہو جاندی اسی مال ڈنگر دی اندر مصروف رہندے ساڈا تہاڈا فرق اے وے تسی پکے نمازی اسی بے نمازی کہ اسی جہنم چ سڑ رہے ہیں ہن جہنمی جنتیاں نو کہن گے اور جنتیو دنیا تے بڑے تعلق سی بڑیاں گہریاں دوستیاں سی ہزاراں سال ہو گئے نے پانی پی کے نہیں ویکھیا کوئی چیز کھا کے نہیں ویکھی تواڈے کول تے نہراں چلدیاں پیاں نے انافیزو علینا من الماء او مما رزقکم اللہ اس طرح کرو نا سانو پین لی پانی دا کوٹ دے دیو یا کھان لی کوئی چیز دے دیو تھوڑا جا سانو بھی دے دیو دنیا دے بڑیاں بوتلاں پیان دے بڑی محبت سی تے آج بھی ذرا محبت کرو نا پانی پلا دیو کو کھان نو شہ دے دیو اللہ فرمان گے او میرے جنتی بندیو ویکھے آجے کو شہ دے ہی نہ دے آجے ان اللہ حرمہما اللہ فرمان گے میں رب نے جنت دیاں نعمتاں انہاں تے حرام کر چھڑیاں نے اے پانی نہیں پی سکتے جنتی کو نعمت نہیں